الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات پڑھو اٹھ چھوڑ پگوڑا میدان دوانج فوج مک گئی کلہ رہ گیا اکبر دبا قبضہ تلوار تے متھا رکھی بیٹھا دا بیٹھا کوئی ہے جڑا میں غریب کی مدد کرے اور رونا لے غربت دا ہوگا ہر کہ سنا 9 لاکھ کمینے سنا عرشی مخلوق کی سنا ہے جبریل تاج لاؤ کے روندہ ودا آدھا میرے اللہ میں حسین دی مدد دعائنا میرے استاد دا بچڑائے میں نبیان دی مدد کو آئندہ رہا حسین دی مدد کو آئندہ خالق کے کائنات دی آواز دی جبریل بے شک وانج او نبیان اے حسین جویں قیامت اصغر دی ماں رباب غربت ہوگا وارث نہ سنائے انج کہے نہیں سنا میڈیسین پتر رفی کے کلائیے ترائے دیاں دے تسا پتر چاہیا سو تسے لب چمکے آدھئے اٹھی چھوڑ پگوڑا میدان دوانج آکھ پتر کو سین ربابے بیٹھا منگدائی مدہ رزیلہ تو زینب داویر نواب سینا دیے جیڑی حق دیتی ہے غربت لی دے اجدہ پتر جواب تچھے پتر دا موچم کیا دیئے تیڑی کم سنی وچا آیاد ونج چبو اکبر دائن شباب جیویلے میڈیسین لوزہ کہنا کرو سوال اصغر بولائیے کوئی نہ ماں دے پاس ڈٹھا سو مشکل نال تچھے لب حسین دے پتر کھولن ماں دے پاس دے کیا دے تو بھیجتا صحیح میدان دے وچا میں انج دی جرات دکھاوا سارا دے کائنات کو جا ایک لفظ اٹھے رو نبیان دی تڑپاوا اصغر دے میں جاگ نہیں کرنی ہے وہ منگنا پانی انج خوشک زبان نحلا رو کیا دے اولاد کو پانی دے دی جاتے بے وچرو پوچھن ماوا میڈیسین پت تیار کر کے وارث دیتا تے پتر دیتا ہے حسین میدان آلے پاسے ٹوریا ہے 9 لاکھ کمینہ حسدہ گتی ہے حسد کے کھڑے آجن اے دکھائی نہیں مننی وچ کربل دے باویں لاکھ قرآن کچھ آوے کمینے آجن اے دماغ والی ہاتھ رکھ پاسے تے اے وی اٹھدا باندھا اے کمینہ دے اے حسین اکبر دیواری قرآن نسچایاں دا کارسن دیواری قرآن نسچایاں دا ہون کیوں قرآن چاہیاں دا عمر ابن سعد ہسیا ہے ہر سچ کے کھڑا دے ایک کو خطرہ ہے بھین دی چادر دا ٹور گیا چا ابا
پھرائے کمینہ دے او ویلا دیڑی اچھا لٹ گن سو اے دی بھین دی پاؤ کر جائے آج مسائب دنی میں نہ رج کے مسائب سنا چھوڑا حسین پتر نو چاہ کے میدان آلے پاسے آنا کہ ڈٹھا نالک کمینہ کھڑائی ہے دریاؤ دے کنارے تے شبیرہ دائیو کمینوں توڑی جنگ میدن آلے اسگر دا کیڑا جرمے ایک کمینے آدھن حسین پانی آپ پیونا چاہنا ہے نام بچے دا چینا ہے اسگر پانی منگے تتاں دسائیں 9 لاکھ فوجی دے پاسے ڈٹھا اسگار رومانا لے ہو 9 لاکھ دے پاسے وے کیا دے او مسلمانوں میں ڈاڈا تچھاں میں لگواری آکھا اسگر پانی منگائے تیر آلے کول تیر چھٹائے نیزے آلے کول نیزہ چھٹائے جیویلے عمر ابن سعد فوج باغی ہونے ڈٹھیے ایک کمینہ اٹھے آیا جتے حرمل سلطہ پہ آئی اس پیر ڈٹھو کر ماریے اے آدھا جاگ اسی جتی ہوئی جانگ ہر دے پہ آیا حرمل کمینہ دائے کربلا دی جانگ تا عباس تو بعد موک نہیں گئی ایک کمینہ دائے جیڑا کام غازی دے اکبر نہیں کر سنگے او حسین دا 6 مہینیاں دا فوجی کی تھی کھڑائے جلدی اسگر دا کلام بن کر اسی جنگ پہ ہرنے آئے سیدہ تو معافی منگے اور رونا لیو اے گھر جڑائی اس طرح تیر چالے آنے آن پہلا تیر اس عباس دی مشک جمارائی جیندے نال 32 سالان دی محنت لڑ پئی دوجا تیر حسین دے پاس جمارا جیندے نال گھوڑے دی واگ چھوٹ گئی تریجا درائے پھلا تیر اے اور تیر بڑا جنگچ حیوانہ نو مارے ہوئے لئے اس کمینے تیر چاٹ گوڑی لئیے ادو اس گوڑی لئیے میڈیسین رباب خیمے دے ڈرتے آ گئی ہے قاتل نال ایک میڈیسین گل کی دیئے قاتل دے پاچھے دے کیا دیئے جنگ ہو دیئے نال جوانا دے او معصومت شستہ جمانے رو کیا دیئے ظالمہ میڈا ناز کرچ دئی نال سیدان دیا بے رحمی نال مکانی ادو اس تیر چلاوان دا ارادہ کیتا ہے میری سین دا ہو وچ پہ نہیں لگا اٹھے آئیے جتھے پہ کا دا جالا صندوق پہ آئی میری سین تیر تے کمان کٹائے خیام دے در تے آئیے میری سین تیر چلاوان دا ارادہ کیتا ہے سین فضا روایت کریں دیئے اور روانا لے سینا دیئے میں او کو بھجدان دا ڈٹھائے جے کو مسلح تھے دائیاں کھنوائیں دیانا میری سینا آدھیا پھر جائے جے کو لڑیے آدھیا پھر جائے ماں کیا پہ کریں دے ہو آدھیا دے دینیوں پہی میں جے پوتر دے تیر چلاوے میں تیر دے بدلے تیر مرے سا تیر لفظ میری سین سنر آدھیا پھر جائے سجان میں کونا جناب رباب آجن تو علی دی دھیئے بھر جائی دے گل چبائی چبائیں جنہ ماتم کرنا ہے میں دی سینا دیئے جے میں علی دی دھیئا وقت یاد رکھے مستور لڑے میدان دے وچا او جے ہوندہ حقا میں خدا جارو کیا دیئے میں کاس خفی لہغازی دی رنگ بدل دے دیئے سینا دیئے سننا لاکھ فاج تے کافی آئی ایک حملہ ندی مادارو کیا دیئے میں کچھ پشبیر دکھا گئیے بے آزام عباس ہدوینٹ من برالامہ صاحب دے حوالے چل گیا تیر بس گیا صغیر حسین کٹھویا پتر چاہیا نئے شبیر ایک کم کی تا جنہ ماتم کرنا ہے میں پیانا شاہ کٹھے پتار دا موچ میں او باقی دارد شبیر کو بھول گئے او معصوم نے
سمجھیا پانی ہے کچھ اتھرو شادیا شبیر پترا کے خیام والے پاس گھنا دے آدھے اصغر دی ماں اپنا پتر سنبھال پانی پیا ہے جے ویلے حسین گل کی تے گوین سناواں جڑا میری سین وین کیتا ہے سناواں چاہ پتر کو میری سین ہتھاں تے چایا ہے رنیت رو کیا دیے آجا لال اصغر آجا لال اصغر آجا سارے ماتم کرنا رباب حسین کو مقام دے اصغر دی لال اصغر جھولا تیرا جھولاوا جھولا تیرا جھولاوا کیوں رچ گیا ہے ماں کو آجا میں واری جاوا آجا پتر دا زخم میں چم دیے رو رو کے آدھیے آ میرا نازنین ڈاجی گرم زمین میرا نازنین ڈاجی گرم زمین جولے جدہ کچھ آگے جولے جدہ کچھ آگے والا پیچھا بڑھاوا جا میری سینوانیت رو گیا دیئے امڑی نارج کے چایا بھڑی